اللہ لعنت اللہ علیکم ظالمین۔ میرے واجب الاحترام ذاکر آل محمد جناب عدنان رضا مدرسہ حافظ جہانگیر پرسن انہاں دی آمد حوصلہ افزائی واسطے باواز بلند صلوات مالک عزت دین دعا۔ التماس دعا برائے معرفت حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضی ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینن حتی تسکنہو ارزقتا وتمتعہو فیہا طویلا۔ یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات سارے حضرات بلند آواز میں۔ سب تو پہلے بھئی گزارش ہے یہ جڑے پیچھے بیٹھے اتھے اگے آ جاؤ، مہربانی کرو اٹھو، تھوڑا جہاں میں پڑھنا ہے اتھے اگے آ جاؤ، مہربانی سلوات بھی پڑھ دے آؤ تو ایک ایک قدم اگے آ جاؤ۔ ذکر پاک دی قبولیت دی خاطر باواز بلند صلوات اللہم جاگ چالو۔ مقدس لمحات نے جڑے مظلوم کربلا دی مجلس سے گزرے، ان لمحات دے اندر اپنے اپنے مرحومین نو شامل فرماؤ، شہدائے ملت جعفریہ نو شامل فرماؤ، بالخصوص مومنین و مومنات جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں انہوں نے شامل فرماؤ۔ ایک صلوات تمام مرحومین دی بلندی درجات واسطے پڑھو سا۔ اس دور دی بہت بڑی دعا، اس دور دی بہت بڑی ضرورت، ہر مومن دل دی صدا، ہر ماتمی دی صدا، تمام دکھاں تکلیفاں اور پریشانیاں دا واحد مداوا، واجباً ایک صلوات بہرویں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند اللہم صلی۔ اجازت ہے بھئی ذکر پاک دا آغاز کیتا جاوے، پھر بھی سارے حضرات بلند آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ الذی برا قلوبنا بولایت آل محمد صلوات۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات۔ الصلاۃ والسلام علی والا حسین الغریب مقتول فی الارض کربلا لٹیاں بھیڑی دبھرا جنہ دی بے ساختہ ہائے نکل گئی، اس بادشاہ دے وین دا حکم ہے جدے آسرے تے علی دیاں دھیاں وطنوں ٹریاں،
بطول دیا دھیاں تو اتھے راضی بننے میں پیادہ ایک عمل بنی ندے بچڑ کیتے ایک عمل بنی ندے بچڑے کیتے 9 لاکھ بدماش بلائے گئے دے لالچ زال اور جہاگیران دے خات لکھ لکھ کے بلوائے گئے روڑی تسر چاوے آدھا پیاں جڑا غازی جھنیا ہائے وزین ادھوں تے کربل وچاں جشان منائے گئے تے شبیر دے گلتائیں ہائے وہ پہنچ لی تے عباس دے ہاتھ نہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا میں 1000 دفعہ تھک ونجنا بشریت ہے بس ایک کوئی وین کرنا ہے بسم اللہ کرا ادپیاں ایک عمل بنی ندے بچڑے کیتے 9 لاکھ بدماش بلائے گئے دے لالچ زال اور جاگیران دے خات لکھ لکھ کے بلوائے گئے روڑی تسر چاوے آدھا پیاں جڑا غازی جھنیا ہائے وزین ادھوں تے کربل وچاں جشان منائے گئے تے شبیر دے گلتائیں ہائے وہ پہنچن لئی تے عباس دے ہاتھ بطول دیں دھیں تو تھراجی انہیں بسم اللہ کرا 1000 دفعہ نو کرا بسم اللہ کرا میں پیادہ جڑا غازی جھنیا ہائے وزین ادھوں تے کربل وچاں جشان منائے گئے دے لالچ زال علی دی دھی توڑی مکان قبول فرماوے مولا تن سلامت رکھے اس بادشاہ دے وین دا حکم ہے توجہ میرے علی پاس رکھیا ہے مومن آندے راسن تے ویندے راسن بانی مجلس بابا سید عابد حسین شاد حکم آئی میں حاضر ہو گیا وسدے گھرانو جندرے مار کے علی دیاں دھیاں جدے آسرے تے وطن تو ٹر پیاں اس ہستی دا نام ہے عباس بابا بطول دیاں بسم اللہ کرام بابا زندگی دراز ہوئی مالک توڑی آوازن تے رحم فرماوے جدے آسرے تے علی دیاں دھیاں وطن چھوڑ کے ٹر پیاں بسم اللہ کرام میں 1000 دفعہ کھاں بابا بسم اللہ کرام علی دی دھی توڑی مکان اچھا توڑا دل بن گیا تو وقت میرا دل لے میں بھی تن مسائب سناواں چا زندگی دا کوئی پتہ نہیں ایام ہن رومن دے تو میرا دل لے وقت سنو مسائب علی دیاں دھیاں وستے گھران جندرے مار کے ٹریاں 28 رجب نو جدن حسین نے مدینہ چھوڑیا تے جدن مدینہ پہ چھوڑ دے آنا تے بی بی عالیہ سین تمام مستورہ نو کٹھا کر کے آدھی آئی پریشان نہ ہوئے میرا پردیاں دا نگران غازی سڑتا دے واہ واہ بطور دیاں تو تھرا کوئی انتظار نہیں کیتا بس میں کوین کرنے لگا علی دی دھی بسم اللہ کرا آدھی آئی پریشان نہ ہو پردیاں دا نگران غازی میرے نالے 8 ذی الحج نو بابا جی بدے ارام تروڑ دیتے فرمایا غازی نالے 2 نو کربلا گئے فرمیندن غازی نالے بابا جی کوئی اتنی غربت سیدن دی بابا جی امام حسین بادشاہ نے قاسم دی لاش دے ٹکڑے چائے تے غریب نے سڑایا ہائے کرے سو تا ہائے دجر مل سی قاسم دی لاش دے ٹکڑے چائے تے غریب نے سڑایا اکبر دے سینے چو پھل چھکیا تے غریب نے سڑایا او بھلوالا لے ماتم کر سکتے ہو سینہ پیارا نہ کرے غازی نتھے سیدہ بے ہونا میں بڑا غریب واہ واہ بطور دیاں دھیاں تو تھے اتنی دل لگ لیے رنگ بدل گئے یار مجلسہ دے بسم اللہ بڑھ گئے مجلسہ کربلا توڑی ہائے قبول ہوئے غازی لتھے سیدہ دے ہونا میں بڑا غریبا ان پہیے بابا عابد شاہ جی اکبر دی لاش 2 زانو روندہ بیٹھے آقا حسین پواندیوں روندہ بیٹھے سید بادشاہ میرے حق کی دعا کرے ان بیٹھے آقا حسین پواندیوں روندہ بیٹھے علمال عباس
اس علاقے والوں ڈھا مار کے رننے غازی تے مظلوم دا جٹھے نا جس لے غازی دیاں اکھاں وسیاں مظلوم کو برداشت نہیں ہویا امام غازی دے سینے تے ہاتھ رکھ کے فرمیندے رونا کیوں ہے واہ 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 بتاؤ انہیں حق ہے یار سارے شامل ہو زندگی دا کوئی پتہ نہیں فرمیندے رونا کیوں ہے آدھے مولا اج اجازت دے میں تو میں تینوں دسینا جو میں رونا کیوں ہاں سید آدھے اجازت ہی دسا کیوں رونا ہے فرمایا مولا یاد کرو جدن توری امبڑی بطول دنیا تو ٹوری آئی آکے گئی آلی میرے مرن دے بعد خاندان کلابی شادی کریں اللہ ایک پتر دے سیا جدن نام عباس رکھی وینیا فرمایا جدن غازی دنیا تے آوننا دوئے متھے تے حد رکھ کے اکھی غازی اما سلام دے دیا یا میرے سلامہ دا قرضہ لہا میں فرمایا 28 رجب نو تے نانے دا وسط شہر چھوڑیا میں ہاتھ بدے میں آکھیا میری زندگی چ غریب ہو کے وطن نہ چھوڑتے ہیں آکھیا غازی چپ تو میں چپ رہا بڑا امیر بندے جدی ہون ہائے نہ نکل سی فرمایا 8 ذی الحج نو تو مکے آیا میں کیا حج پڑھ لے تے آکھیا غازی چپ تو میں چپ رہا فرمایا 10 ذی الحج عید والے دہاڑے مسلمان عید کریندے رہے فرمایا میری بہن دا بڑا نقصان ہویا ہے مسلمان عید کریندے رہے میری بہن دے پتر قاتل دیاں منتاں کریندے رہے فرمایا میں تلوار چاہی قرضہ لہا تیا کہ غازی چپ کروانے میں نانے دے عمر چپا بندہ واہ واہ بطور دیاں دیاں تو اتھے راضی ونجن غازی چپ کرون میں نانے دے عمر چپا بندہ فرمایا دونوں تو کربلا آئے غازی پیادہ مولا دونوں تو کربلا آئے اور گھوڑے دی واگچ ہاتھ پایا تے محمل اچ آلیہ سین رنی میرے کل رومن آلیہ دا برداشت نہ ہویا میں تلوار چاہی تے آکھیا غازی چپ تو میں چپ رہا فرمیندن 6ویں نو ساڑھے خیمے پٹی وین میں تلوار چاہی میں آکھیا واندے دریاوان دی من تو خیمے نہ پٹ تے آکھیا غازی چپ تو میں چپ رہا جتنے جوان بیٹھے ہو شاءاللہ بہن نصیب ہو فرمایا غازی تے چپ تو میں چپ رہا فرمایا 7ویں نو ساڑھا پانی بند ہویا تے آکھیا غازی چپ تو میں چپ رہا فرمایا 8 گزریے 9 10ویں دی ڈھل دی دیگر تائیں سیدہ دے غازی تیریاں گلنا کرن دا مقصد آدھے مولا میں تے اتنا چاہنا میری زندگی وچ میرے پلے اور جوان نہ مرا آدھے مولا میں تے اتنا چاہنا میری زندگی جو میرے پلے اور جوان نہ مرا سیدہ دے غازی تو میری فوج دا جرنیل ہے بزرگ پڑھ دیاں دیان باو سکلین شاہ جی جدن آکھے نا تو میری فوج دا جرنیل ہے اور اکھی نہیں سامن دے بدل بنین اور قدمت ہاتھ لا کیا دے باقی کیڑی فوج ہے جدہ میں جرنیل پین لے یار علی دیاں دیاں توڑا ماتم سونا لگتا ہے زندگی دا کوئی پتہ نہیں پینوں علی دی تھی کرو فرمیندے تائیں آکھے چپ دا میں چپ رہا اللہ زندگی دراز فرماوے میرے استاد محترم قبلہ و کعبہ علامہ زوار آغا سید مظہر علی شرازی او اتھے عقیدت دا ایک جملہ فرمیندے راندن او فرمیندن جس لے آکھے نا تو میری فوج دا جرنیل ہیں یقیناً جناب عباس نے جس پاسے اکبر ستو یائی قاسم ستو یائی تے گنج شہداء دیاں باقی لاشاں پہنوں سن جس پاسے جس لے آکھے نا تو میری فوج دا جرنیل ہیں یقیناً غازی نے گنج شہداء لے پاسے اشارہ کی تو سی تے رنہ اسی غازی تے رو کے آکسی رکھے اسی ایو فوج نہیں جدہ میں جرنیلہ یہ فوج نہیں جدہ میں جرنیلہ سیدہ دے غازی تیرے ٹور ونجن دے بعد جنگ نہ ہو سی وقت لوٹ ہو سی واہ واہ بطول دیاں دیاں تو اتھے راضی ونجن تیرے ٹور ونجن دے بعد جنگ نہ ہو سی لٹ ہو سی آدھے مولا میں تے اتنا چاہنا میری زندگی پلے ہوئے جوان نہ مرا سیدہ دے غازی تین ٹور ونجن ہے میری کمر ترٹ ونجنی تو میریاں بھینہ دا مانے فرمیدن غازی میں تیری قسمیں جڑے وستے گھرانہ جندرے مار کیاں یا نا او میرے آسرت نہیں تیرے آسرت ہیں او میرے آسرت نہیں تیرے آسرت ہیں غازی تیرے ٹور ونجن دے بعد جنگ نہ ہو سی لٹ ہو سی فرمیدن مولا میں نے اجازت دیو اچھا غازی وینا ہے ہاں مولا وینا سیدہ دے وقت اے تلوار میں دے واہ واہ بطول دیاں دیاں تو تھے راضی میں سر چاہمیں بھئی وفا سن گئی وفا دے خالق دی فرمایا اے تلوار اے نیزہ مولا جنگ نہیں کرنی فرمایا نہیں فرمایا مولا کیوں نہیں کرنی جتنے جوان بیٹھے ہو ہائے کر سکتے ہو ہائے کرے آئے ماتم کر سکتے ہو ماتم کرے آئے فرمیندن جنگ کیوں نہیں کرنی جدن آکھے نا غازی جنگ کیوں نہیں کرنی امام دیاں اکھے نہیں سامن دے بدل بنے نا رنہ تے رو کے پیادہ ہے اتنا لڑیں جتنیاں بھینہ تیرے بدل دے سکے
واہ واہ بطول ماتم کرو یار علی دی دی تے ماتم قبول فرماوے اس بہن دے میں حکم کیتا ہے بابے علی جد عشرت علی دیاں دھیاں تر بیان فرمایا اتنا لڑیں جتنے بدلے تیریاں بہناں شام دے بازاراں چ دے سکیں فرمایا غازی وینے اتھوں بابا عابد شاہ جی غازی ٹردا ہے تے اپنے خیمے چ داخل ہوئے جناب فضل دی ماں چھوٹی جی سامان دی گڈڑی بنی بیٹھی ہے تے رو رو کے بیٹھی ہے آدھی فضل جی اماں فرمیندے اتھو ٹرنا ون بیر تے ون کے پوچھا اتھو نجف دا کتنا پندے جملہ سنیا ہے وطر ہویا ہے اتھو پوچھا نجف دا کتنا پندے جدن اکھے نا غازی خیمے چ داخل ہوئے غازی نے گل سنی فرمایا خیر تے ہے نجف والے پاسے کیوں وینی اے جملہ سمجھائے فرمایا خیر تے ہے نجف والے پاسے کیوں وینی اس لے رنی ہے تے رو کے پیا دیئے میں نجف وینیاں تیرے بابے نون کے گلہ دینیاں غازی زندہ ہی تے میں سکینہ دے وین سڑ دے رہیا فرمیندن غازی میں تیری قسمیں میں قرآن پڑھ دے رہیاں سکینہ پانی دا جام چاہ واہ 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 ماتم سونا لگ دنے پہن لے علی دیاں دیاں تو بابا سکلین شاہ جی عابد شاہ جی جوان بہوں اوکھا روندہ ہے رو پوے تو 40 سال رت روندے 40 سال رت روندے فرمایا اتھو پوچھا فرمیندے نہیں جی گلہ نہ کر معصومہ گنو دیئے وین کر کے رنی تے رو کے پیا دیئے چاچا یا پانی گھننا یا ماس کی صداونا چھوڑ دے جناب فضل دی ماں رنی تے رو کے دیئے میں قرآن پڑھ دی رہی ہیں نا تو خالی جام چاہ کے میرے سامنے آن دی آئی تے رو رو کے دی آئی چاچی ایک گھٹ ہو گیا میرا اصغر بچ ہو گیا واہ واہ بطول دیاں دھیاں تو تھے راضی ہونے غازی آدھے تیرے بابے دے امرچ پابنداں میں نے اجازت نہیں دیندہ تیرا بابا میری سین معصومہ رنی رو کے پیا دیئے تے چاچا میں نے دسنا میں اجازت لے دینی ہے میری سین آدھی میں اجازت لے دینی ہے ہن اکھیں وس پئین معصومہ دیاں فرمیندن اجازت تو گھنا دے دو گلاں تیری مرضی دیاں تیاری بھی تو کرا اجازت بھی تو گھنا دے مشق بھی تو پوا ہن بندہ ماتمی ہوئے ماتم نہ کرے میں من ہی نہیں سکتا جدن اکھے نہ 3 گلاں تیری مرضی دیاں ایک گل میری مرضی دی تیاری بھی تو کرا مشق بھی تو پوا ہائے کر سکتے ہو ہائے کرے ماتم کر سکتے ہو ماتم کرے تیاری بھی تو کرا اجازت بھی تو گھنا دے مشق بھی تو پوا ایک گل میری مرضی دی چاچے دے قدم تے نکے نکے ہاتھ بن کے دی ہیں چاچا دست صحیح کیڑی گل تیری مرضی دی فرمایا ایک گل میں نو ٹردا ویکھ کے تیرا بابا روے نہیں واہ واہ آدھی ہیں چاچا جنہاں دے ٹردے تیرے دے پھرا پے ہوئے واہ واہ بطول دیاں دھیاں تو تھے راضی ہوئے علی دی دھی توڑی مکان قبول فرماوے آدھی چاچا جنہاں دے ٹردے تیرے جائے بھرا پے ہوئے بطول دی دھی تو تھے راضی ہوئے آدھی چاچا میں مشق پوینیاں اجازت میں گھنا دینیاں میری سین مشق پواون دا ارادہ کیتا ہے او بھلوالا لے ہو وفا سننی نے تے سرچا وفا دے خالق دی مشق پواون دا ارادہ کیتا ہے معصومہ مشق چاہیے تے جس لئے ارادہ کیتا نا میں چاچے نے مشق پواواں نکے نکے ہاتھ بن کے دیئے چاچا تیڑا قد ہے بلند چاچا تیڑا قد ہے بلند جھکا تھی ہن میں ویکساں جڑے جوان بیٹھے ہو ماتم کر سکتے ہو سینہ پیارا نہ کرے ممبر دی قسم جدن آکھے نا چاچا تیڑا قد ہے بلند جھکا تھی اتنا جھکے ام البنین دا پتر جو دوویں ہاتھ سیدزادی دے قدمتے آ لگے جو پاسے نالو آواز آیا حسین میرے غازی دی وفا ویکھ تیری دھی دے قدمتے ہاتھ لائے سن اس لے پاسے نالو آواز آیا آج میں وعدہ پئی کرے نیا مشہر تائیں تیرے ہاتھ بلند راسے بطول دیاں دھیاں تو اتھے راضی ہوئے نا مشہر تائیں تیرے ہاتھ بلند راسے اتھوں چاچے نو نال لا کے ٹری اتھے حسین کھڑے اتھوں معصومہ ٹری چاچے نال لا کے تے جدن پئیے نا حسین دی دید ٹھڈا سا بھر کے نجف والے پاس سے میرے امام نے منہ کیتا ہے ٹھڈا سا بھر کے پھر فرمیندن بابا علی وط ہن حسین دی اپنی قسمت او ویکھ میں غازی بھی چھوڑی ویندے کول آئیے کول آ کے دی بابا اجازت دیو سکینہ کون پیا ٹریندے فرمیندن بابا میں پہ ٹرینیاں فرمیندن تیرا ویر کتنے ماں دے چاچا بابا صرف 6 ماں دا میرے امام دی آنکھیں نہیں ساون دے بدل بڑھیں امام رنن تے رو کے پہ فرمیندن تیرا ویر فقط 6 ماں دا
تیرا ویر فقط 6 ماندا ہے سیدہ دے میرا ویر 32 سال آندا تیرا ویر فقط 6 ماندا او میری 9 لاکھ فوج تے تک نہیں پوندی جداں دیداں ساتھ پھرا دا سیدہ دے سوچ کے توڑی متا اپنے نہ بچی تے میرا بھی مروا ہوے واہ واہ بدل دیاں تھیاں تو تھے راضی نے بس کمنٹ کردا بسم اللہ کراں فرمیندن سوچ کے ٹوری متا اپنے نہ بچی تے میرا بھی مرا بویں میرے امام رنن رو کے فرمیندن غازی نیزہ رکھ چھوڑ تلوار رکھ چھوڑ تے ٹور ون علی دیاں دھیاں دے خیمے جاتن علی دیاں دھیاں ٹورے میں تیرے ترازی بابا سکلین شاہ جی اتھو ٹورے آلیہ سین دے خیمہ دے سامنے آئے انما یرید اللہ لیذہب عنکم الرجال البیت ویطہرکم تطہیرا دی آیت پڑھیے اکھی نہیں سامن دے بدل بنے میری سین دے مسلح تے تڑپیے رنیے تے رو کے پیا دی اما فضاں آ ون ویکھنا اے آیتاں اج میرا عباس نہیں پیا پڑھدا اج میرے دروازے تے سوالی بن کے آیا ہے تڑپیے تیز قدم چاہ کے اٹھے آئیے جتے خیمے دے بارو غازی کھلوٹائی میری سین فرمایا غازی جی سین فرمایا بسم اللہ میرا مان بھرا اندر آ فرمایا نہیں نوکران دی حد دروازہ ہوں دی بابا جی 32 سال زندگی ہے غازی دی 32 سال 4 سال وچوں اگر بچپن دے کڑ چھوڑو تو پیچھے بچ دن 28 سال 34 سال بھی روایات مل دی ہے غازی دی عمر 32 سال اگر 4 سال وچوں کڑ چھٹو تو پیچھے بچ دن 28 سال 28 سال بابا جی غازی نے اتنی وفا کیتی ہے نہ آلیہ دا چہرہ ڈٹھے نہ حسین دا چہرہ ڈٹھے قدم والے پاس سے نگاہ رکھ دائی آلیہ سین دے دروازے تے فرمایا میں نہیں آنا اندر نہیں آنا نوکر دی حد دروازہ ہوں دیئے ہون میری سین رنی ہے تے رو کے پیا دیئے غازی ایک گل دا جواب دے تون کونے فرمایا میں نوکران فرمایا میں کونا فرمایا تسی بطول دے دھی ہو تسی سید زادی ہو تسی بطول دے دھی ہو فرمایا غازی اتھے کھلو کہ ایک گل دا جواب دے عادل پیو دا پتریں میری گل دا جواب دے فرمایا تو نوکریں تے میں ہاں شہزادی فرمایا 28 رجب تو لے کے دا محرم کربلا دے ٹبیاں تک فرمایا عباس میں تیری جوانی دی قسمیں انہا ہتھاں تے میں 2 وزنی چیزاں چاہیاں رنیے تے رو کے پیا دی یا عباس میں قرآن چاہیا یا 4 یا 5 سال میں تنے چاہ کے کھلایا ہے بڑا امیر بندہ اسی جدی ہونا ہے نہ نکل سی رنیے تے رو کے بسم اللہ کرا فرمائے دین 4 یا 5 سال میں تنے چاہ کے کھلایا ہے بڑا امیر بندہ ہے جدی ہونا ہے نہ نکل سی فرمایا جے تم میرا کچھ نہ لگدا ایک گل دس کدی نوکرانیاں بھی شہزادیاں چاہ کے کھلے دیا تو میرا مان بھرا ہے آج حکم پہ دینیا اندھیرا جدن آکھے نا میں حکم پہ دینیا اندھیرا اکھی نہیں ساون دے بدل بنن ام البنین دا چن اچھا رنہ ہے رو کے پیادہ ہے اما ام البنین پتر تے اوکھی بن گئی ہے جس لئے سے آکھے نا پتر تے اوکھی بن گئی ہے آج ہوئی بطول دے دیئے حکم پہ دے دیئے اندھیرا اکھی نہیں ساون دے بدل بنن جو پاس سے ملو آواز آیا غازی ہوئے کر جی میں میری زینب آتی آتا کو بولو بیار پھر رولی دے جی کہ میری زندگی دا کوئی پتہ نہیں فرمائے دن اوے کر جی میں میری زینب آتی ہے فرمایا تیرے چولے میں سی کے رکھ گئی ٹر جا اندر اتھوں غازی خیمے چ داخل ہویا جتنے جوانوں شالا بہن نصیب ہو جملے تدید کرے غازی خیمے چ داخل ہویا حالت کیڑی ہے اکھی بند نے سر جھکے ہویا زانو تے ہاتھ نے جھکے بھرات پئیے بہن دی نگاہ تڑپیے میری سین بھرا دی پیشانی تے بوسا دے کہہ دیئے بسم اللہ میرا مان بھرا پردے سے چاہ کے بھرا بہنا دے سر میں سر نیوہ نہیں کر دے اور تو میرا مان بھرا ہے تیرے افسرے تے میں نہ جنگلنا چاہیے ہیں بسم اللہ سر چاہ کے کر منگن آئے ہیں کے دیون جوگیاں رنی ہے میری سین ادھیے کے دیون جوگیاں غازی آدھے بطول دی دھی ساری زندگی توڑی نوکری کی تھی لفظ موت غازی دے منہ چو نکلے علامت موت دیاں چہرے زینب دے چھا گئیاں ایک باری بیٹھیے وقت اٹھیے رو کے پیا دیئے اوکھی تے مانگی سے مانگی یہی آج میں حکم پہ دینیاں اتھے کھڑ تے ایک لازہ میں زینب دا چہرہ ویک غازی دیاں اکھاں بند نے غازی نے ڈیدھ لگائے رنی میری سین تے رو کے پیا دی غازی 1 منٹ اتھے کھلو میری جہن نے جناب فضن بلائے اما فضان کروڑاں سلام بی بی فضتے اے او بی بی ہے جس ایدن وسدے جتھے وط اجڑ دے جتھے فرمایا اما فضان جی کراں اما جڑے میں خطبے پڑھ کے دس دیاں یا نا میرے منن والیاں تیز نہ ٹریں
میرے منن والیاں اچا نہ بولیں اما منت پہ کرنیاں جتنا تیز ٹر سکتی ہیں ٹر اما جتنا اچا بول سکتی ہیں بول ہی کے خیمے ون کیا کج جس جس زینب دا اجڑنا ویکھنے میرے خیمے آوے میں اجڑنا سارے شامل ہو یار میں اجڑ دی پیاں ممبر دی قسم جناب فضا دا اعلان مقلائے 54 بیبیاں جمع ہو گئیاں جی میں ماتمیاں دا حلقہ ہوں دے 54 مزدوران درمیان جو بھین تے بھرا علی دی دھیا دیئے ہون مانگ کے مگئی دی علی دی من موت اجازت دے وہ ماتمیوں ادھے بعد میری سین مزدوران دے پاس ڈٹھائے علی دی دھی مامان ڈٹھائے حوصلے چرئیے کنیزان ڈٹھائے حوصلے چرئیے بھینان ڈٹھائے حوصلے چرئیے جڑے ویلے نگاہ بھر جائیں دے چہرے تے پئیے علی دی دھی تڑپڑ لگ گئی ہے تو سا جان دے جڑیاں غریب ہو جائیں بھر جائیں دے سامنے ہاتھ نہیں کر دیا ان کر کے میری سین ساریاں مزدوروں دے سامنے ہاتھ بدے رو رو کے پیا دیے میرے پیو دیا نوا آج زینب غریب ماتم قبول ہو یار ماتم سارے شامل ہو یار زندگی کا کوئی پتہ نہیں آج زینب غریب ہو رہی ہو جڑے پردیاں دی زمانت میں دیں دیا یا میرا مار ٹریا بین رہے گئے بی بی دا جملہ شوندیاں گئیاں مزدوراں اپنیاں چادرہ دا ہاک غازی دے سامنے رکھ دیا یا اکھی غازی دیا اوے بندان میری سینہ دی غازی اکھا کھولتے میدان دورواتا او بھلوالا لیا بڑا امین بندہ جدی ہائے نہ نکل سے غازی اکھا کھولیا نے 120 مزدور دی چادر لکھی ہوئی آئی اکھا گیا ترک کے پیادہ ہے این نہ مرے او میں مرن تو پہلے رہا بدل دیا بھی تو ٹھکنا کرا بسم اللہ کرا آدھے این نہ مرے میں مرن تو پہلے جوانیاں مانو یار جوانیاں مانو ماتم سن لگ رہے ماتم توڑا قبول ہوئے میری سینہ دیئے غازی آخری میری حسرت تے موت منگیے میں دے چھڑیے آخری میری حسرت اپنا گھوڑا خیمے اندر منگا کیوں بطول دی تھی فرمایا آج تک میں باب علی دی ہر ادا ویکھی لیکن گھوڑے تے چڑھدیا نہیں ویکھیا منت پہ کرنیا اپنا رہوار خیمے اندر منگا غازی دا رہوار خیمے اندر آیا ہے جتنے بڑے وین کر کے روندے پیا جتنے غازی نے گھوڑے دیا واگن پکڑیا ہے ایک واری سجے ڈٹھے ایک واری کھبے ڈٹھے رنائے علی دا شیر فکر رو کیا دے بطول دی تھی مانگ دعا انشاءاللہ غریب کوئی نہ ہوئے کہ بنی فرمایا آگے جدن میں گھوڑے دے نیڑے چڑھنا دا میں ادھو اکبر آندائی ادھو قاسم آندائی ادھو آنا محمد آنے آنا ایڈا غریب ہو گیا استاد وہ چڑھاوے نالے اٹھ گئے روڑ والے عدداروں دے دا غازی دا جملہ مکہ جو غازی دے گھوڑے دی کوچس دو ہاتھ آئے کبرا پیا دیائی چاچا چڑھیا بھی چڑھاوا ماتم قبول ہو یا علی دی دھیرا سارے شامل ہو زندگی کا کوئی پتہ نہیں میں بسم اللہ کرا رو رو کے پیا دیے چاچا چڑھیا بھی چڑھاوا بطول دیا دیا تو بسم اللہ کرا فرمینے نے چاچا چڑھیا نیزے دی ٹیک لے کے علی دا شیر پتر گھوڑے تے چڑھے میری سینہ دی غازی گھوڑا کروڑ غازی دے گھوڑے پہلا چکر لائے بیبیاں پتھران دا ماتم کی دائے دو چکر لائے بابا جی 13 سیزادیاں پتھران دا ماتم کی دائے تریا چکر غازی دا گھوڑا پہ لیندہ 4 سالہ دی بی سامنے آ گئی ہے ہاتھ بان کے پیا دیے چاچا منت پہ کرنیا یا لہیا یا میدان ٹروانا کیوں فرمایا چاچا جگن تیرے گھوڑے پہلا چکر لائے میرا غریب کیوں ترے باری اٹھے ترے باری موندے بار مٹی نے دھڑی آئے رو رو کے پیادے میرا اللہ ہونے میں وڈا غریب واہ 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 جوانیاں وانا یار ماتم سونا لگ رہے کرو ماتم بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا رو رو کے پیادے چاچا ٹروانا میں بسم اللہ کرا ماتمیوں ممبر دی قسمیں ہو نہیں سکدا اصغر دی بین دو تم ابا اس نے منینا غازی دے گھوڑے دا رخ میدان دے لئے میری سینوے دے غازی دی کنوے کیے رنیے میری سین سے رو کے کھڑی آدیے بھینی دا مار سلامت روے تییا منات بڑی مدلائی ور کیری منات کال ملنے نظر
حوصلہ یا حوصلہ بسم اللہ کرا کالے ملنے میں سیوالا کہہ دیا والے جنہیں پاوڑے کے نہ سمجھائی والا انید دھیرے رو کے پیا دیئے کیویں کرنے شاہ دیا گلیاں ویچائی واہ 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 وہ توڑ دیئے تھی اور کرا حوصلہ جوان دیوانے بسم اللہ کرا رو رو کے پیا دیئے غازی تکڑے میری چادر حوصلہ بسم اللہ کرا اور آتمی ہوں اتھے غازی دا گھوڑا تلے آئے روڑ والے عزداروں مدینے تلے کے کربلا تیاں دیائی رو نہیں مڈا غازی ہے رو نہیں مڈا عباس ہے جدا غازی لٹھے بھی دیا دیئے میں کوئی نہیں زامن پاڑے کر دیا دیا تے ہر کوئی خود نگرانے میں ڈال رہ گیا زامن کرا بسم اللہ کرا بابا جی اطمین کرنا ہے جتنے سید بیٹھ لو ماتمی جوان غازی میدان چاہے شوری جنگ ودا کرے دائیا غازی دا گھوڑا تلے ایک حرامی چھپ کے وار کی دا غازی دا سجا بازو قلم ہو جائے مظلوم کربلا میدان علی پاس سے جڑے وین کر کے ودا سیدہ دے سید جھڑ جھڑا کیٹ بے آویت بھرا دانا سدے دا کمر دے رکھا بہوان یار اٹھیوے کوئی نہ بہوان یار بسم اللہ کرا آ گیا توڑے سامنے تھا اٹھیوے کوئی نہ سید چھڑ چھڑا کیٹ بے آویت بھرا دانا سدے دا یہ جی اوین کی تیو ماتمیوں رو رو کے پیادہ پھرا دے تم کے ہاتھ سیدہ صدق تھیوا اے او ہاتھ ہی نہ